قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام. نبی پاک علیہ الصلوۃ والسلام صحیح بخاری کے اندر حدیث ہوتی ہے، نبی علیہ الصلوۃ والسلام جدو مکیوں ہجرت کر کے مدینہ طیبہ آئے، مدینہ منورہ آئے نا، 16 یا 17 ماہ 16 یا 17 مہینے آپ بیت المقدس یعنی مسجد اقصی وال منہ کر کے شام وال تے فلسطین وال منہ کر کے آپ نمازاں ادا کرتے رہے. اللہ اکبر اللہ اکبر. وہی مسلماناں دا قبلہ ہے تے وہی یہودیاں دا قبلہ ہے. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اپنے دل دے اندر سوچیا اللہ جے ہر کم ہی یہودیاں نال علیحدہ ساڈا تے ساڈا قبلہ بھی یہودیاں نال علیحدہ ہونا چاہیے. تے 16 یا 17 مہینے نبی پاک علیہ الصلوۃ والسلام نماز ادھر ہی منہ کر کے پڑھتے رہے مسجد اقصی وال تے نال انج آسمان وال دھیان کردے. تے اللہ پاک نو آپ دی ادا ایڈی پسند آئی، اللہ ذل جلال والاکرام نے آپ دا چہرہ بار بار جھٹنا قرآن بنا دیتا. اللہ اکبر اللہ اکبر. حضرات اللہ ذل جلال والاکرام نے نبی دا سینہ جڑا قرآن دے اندر نقش کر دیتا، نبی دیاں زلفاں دا جناب تذکرہ قرآن دے اندر کر دیتا، اور نبی دے چہرے دا تذکرہ قرآن دے اندر کر دیتا، نبی دے ایک ایک جسم دا اعضاء رب تعالی نے قرآن دے اندر کر دیتا. اللہ پاک نے دوواں جہاناں دی سرداری عطا کیتی ہے. اللہ ذل جلال والاکرام نے آپ کو ایڈی شان تے عظمت عطا کیتی ہے، لیکن اس دے باوجود بھی آپ نے اپنی مرضی نہیں کیتی بلکہ اللہ دی وحی دا انتظار ہی کیتا. اس واسطے تے رب دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا پیغمبر اونی دیر تک کوئی عمل نہیں کرتے، پیغمبر اونی دیر تک کوئی جناب گل بات نہیں کرتے جب تک فرمایا ان هو الا وحی یوحی وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. 16 یا 17 مہینے آپ ادھر منہ کر کے مسجد اقصی وال نماز پڑھتے رہے. اے جناب نماز دے اندر ایک دن اللہ پاک والوں آرڈر آ گیا، آپ نے مسجد اقصی وال منہ پھیر کے جناب خانہ کعبے کی طرف کر لے آؤ، اے جناب کی بیت اللہ کی طرف منہ کر لے آؤ. اللہ اکبر اللہ اکبر. تے صحابہ کرام پریشان ہو گئے، فرمان لگے اللہ دے رسول جی اے جڑے ساڈے یار تے ساڈے ساتھی ساڈے جڑے رشتہ دار جنگاں دے اندر شہید تے فوت ہو گئے، جنہ مسجد اقصی وال ادھر کر کے منہ پڑھتے رہے نمازاں، انہاں دی نمازاں دا کی بنے گا؟ اللہ ذل جلال والاکرام نے صحابہ کرام دے سوال تے قرآن نازل کر دیتا. فرمایا وما کان اللہ لیضیع ایمانکم وما کان اللہ لیضیع ایمانکم. فرمایا میرے سے نبی دے یارو، میرے نبی دے صحابہ، میرے نبی دے جانسار تے تابعدارو، فرمایا میں انہاں دی ایمان نو ضائع نہیں کراں گا. اللہ ذل جلال والاکرام نے تو ایمان تو مراد نمازاں مراد لئیاں نے، فرمایا انہاں دی نمازاں نو ضائع نہیں کیتا جائے گا جنی دیر اللہ رسول دا حکم مان کے وہ مسجد اقصی وال منہ کر کے نمازاں پڑھتے رہے. اللہ رسول دا حکم ہے بیت اللہ کی طرف منہ کر کے نمازاں پڑھنا، ایک ادھر منہ کر کے نمازاں پڑھن گے، جنہ پہلا نمازاں ادھر پڑھیاں انہاں دی قبول ہو جان گیا، جڑے ہون خانہ کعبہ کی طرف منہ کر کے نمازاں پڑھن گے رب تعالی انہاں دی نمازاں قبول کر لیں گے. اس واسطے ایمان بندے دے اندر ہوئے تے نماز چھڑتے اے مسلمان دے شان شعار نہیں، اے لائق نہیں. جے بندے دے اندر ایمان دی کمی ہو گئی ہے، ایمان کٹ گیا تے سمجھو بندہ بے نماز ہو گیا، نماز وہ نہیں پڑھے گا، ایمان دی کمی آ گئی ہے. اللہ کو اکبر.